الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله أما بعد وسارعوا إلى مغفرة من ربكم وجنة عرضها السماوات والأرض أعدت للمتقين وقال الله تعالى في مقام آخر إن الله يحب کھل گے رحمتاں دے در شیطان سب گئے جکڑ مومنان سی فکر مولا تیرا لکھ شکر کھل گے رحمتاں دے در شیطان سب گئے جکڑ مومنان سی فکر مولا تیرا لکھ شکر کتبہ علیکم الصیام آ گیا ہے رمضان آ گیا ہے مہمان آ گیا ہے رمضان آ گیا ہے مہمان آ گیا ہے روزدار ناڑ سجنوں رب نو کیسا پیار ہے پیار وچ کرونا جد اپنا رب دیدار ہے حق دی سچ دی لے کے گل قرآن آ گیا ہے مہمان آ گیا ہے رمضان آ گیا ہے مہمان آ گیا ہے رمضان آ گیا ہے وچھڑیا پیاریاں نو دعا چوں بلاوا نہیں وچھڑیا پیاریاں نو دعا چوں بلانا نہیں ٹور کے پردے سنو مڑ کے گھر نو آڑا نہیں ٹور کے پردے سنو مڑ کے گھر نو آڑا نہیں دل دے غم تے اکھیاں نم دل دے غم تے اکھیاں نم دھیان آ گیا ہے رمضان آ گیا ہے مہمان آ گیا ہے جملہ
جملہ بڑے پیار آڑا جملہ بڑے محبت آڑا جملہ بڑے جذبے آڑا جملہ بڑے ذوق آڑا جملہ بڑے شوق آڑا نوجوان بھی بولن گے چٹھیاں داڑی آڑے بابے بزرگ بھی بولن گے اکثریت مینوں نوجوانہ دی نظر آ رہی ہے جملہ بڑے پیار آڑا کھل کے رحمتان دے در شیطان سب گئے جکڑ مومنہ نسی فکر مولا تیرا لکھ شکر روزدار پیارے جنتان جان گے روزدار پیارے جنتان جان گے پانی حوض تو جنانو آقا خود پلان گے پانی حوض تو جنانو آقا خود پلان گے بلوچ آقا کہن گے بلوچ آقا کہن گے غلام آ گیا ہے مہمان آ گیا ہے رمضان آ گیا ہے مہمان آ گیا ہے رمضان آ گیا ہے اللہ پاک دا بہت بڑا احسان ہے کہ جس رب نے سانو ساریانو مسلمان بنایا اللہ پاک دا بہت بڑا احسان ہے کہ جس رب نے امام اعظم قائد اعظم خطیب اعظم مرشد اعظم محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دا امتی بنایا پیارے بھائیو میں مشکور ہاں شکر گزار ہاں ممنون ہاں دعا گو ہاں انہا دوست احباب دا جنہ نے آج دے پروگرام دا کانفرنس دا خدمت قرآن و صحب قرآن کانفرنس دا انعقاد فرمایا معاونین منتظمین محنت کرن آڑے کوشش کرن آڑے کاوش کرن آڑے تغدو کرن آڑے ساؤنڈ آڑے بھائی ویڈیو آڑے بھائی مکہ سیڈی سنٹر والے اتاری ساؤنڈ سسٹم دیگر احباب خصوصاً میرے بزرگ میرے نال بڑا پیار کردن میرے نال بڑی محبت کردن مربی مشفق اور میرے مکرم بزرگ حاجی عبدالغفار صاحب مرزا اکرم صاحب حدنان صاحب سفیان صاحب اور اس مسجد امام و خطیب قاری محسن الہی ظہیر صاحب دیگر احباب منتظمین اور اہلیان فیصل آباد اہلیان علاقہ جنہ دے نام تا مینوں نہیں ہوندے لیکن رب جان دے جنہ تعاون کیتا اللہ سب تے اپنی رحمتاں اور برکتاں دے نزول فرمائے ماشاءاللہ تسی بھی بڑے پیار آڑے بندے ہو بڑے پیار آڑے اور بڑی محبت آڑے لوگ ہو تسی نہ ہو تے اساں تقریراں کنہ نو سنانیاں ماشاءاللہ آئے ہو تے رونقاں لگیاں ہویاں بہاراں لگیاں ہویاں مسافر بندہ تاک رات ہے کی پتا کہ اللہ ایو شب قدر بنا دے وے قدر دی رات بنا دے وے تے دعا کرنا مسافر بندہ اس تو بڑیاں میرے کو دعاواں کوئی نہیں تے آمین بڑی محبت نالا کھڑی دعاواں بڑیاں قیمتیاں ہیں اللہ مرنا سب نے ہے جدو اسی مریے سانو عذاب قبر تو محفوظ فرما اللہ کل قیامت والے دن کوئی سایہ نہیں ہوئے گا سانو سب نو عرش عظیم دا سایہ نصیب فرما گرمی دی شدت دے نال بڑی پیاس لگی ہوئے گی میرے محبوب جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے کوڑ حوض ہوئے گا جڑا ایک گھوٹ پانی دا پی لے گا 50,000 سال تک پیاس نہیں لگے گی نصیباں تے مقدرانے کرمانے لوگ ہون گے جنہاں نو سونے چاندی دے برتنش پانی پلایا جائے گا اللہ میں دعا کرنا سانو سب نو محبوب دے خشبو آڑے بوک کچو پانی نصیب فرما پیارے بھائیو چاند روز پہلے زبان تے اے جملے آن کے رمضان آ رہے آئے تے ہون زبان تے اے جملے آن کے رمضان جا رہے آئے الوداع ہو رہے آئے رب دا مہمان آیا نیکیاں نو ریٹ لاما ناڑا سیلاں رحمتاں دیاں سیلاں لگیاں بہاراں ہر ٹائم اللہ معافی دا اعلان کر دے علماء کرام کوڑو خطبائی ازام کوڑو ماشاءاللہ تُسی یہ گل سنی ہوئے گی کہ اس مہینے دے اندر زیادہ تو زیادہ نیکیاں کرو زیادہ تو زیادہ چنگے کام کرو زیادہ تو زیادہ اعمال کرو عمل صالح کرو تے میں آج فیصل آبادیاں آستے ماشاءاللہ اس مسجد دے چاج میں دوئی باری آیا تے ماشاءاللہ تُسی بڑی محبت تے بڑا پیار کر دے ہو میں آج بڑیاں خوبصورت پیاریاں پیارے اعمال تے نیکیاں لے کے آیا
بھائی توڑے ذہن سوال آئے گا بھائی مولوی صاحب یہ دسن بھائی نیکیاں کرو اعمال کرو چنگے کام کرو لیکن کام کریے کیڑے دسو تا صحیح آج انشاءاللہ میں نیکیاں دسنیاں سونے نبی دا فرمان سنا کے تسی بڑے ذوق نال بانا انج تھکاوٹ ہے جی میں چہرے تو تھکاوٹ نظر آ رہی ہے نا یہ تھوڑے جے ہٹا کے تے مسکراہٹ نال ذرا پیار نال باؤ تے انشاءاللہ میں آج میرا موضوع ہے ایک دن میں کروڑوں نیکیاں کمائے تُسے یوٹیوب تے سنیا ہوئے گا بھئی ایک دن میں کروڑوں ڈالر کیسے کمائیں کروڑوں ریال کیسے کمائیں کروڑوں ریال کیسے کمائیں آج بلوچ دا بیٹا آیا ہے تواڈی پیار تے محبت لے کے آیا ہے چل کے آیا ہے پیار لے کے تواڈا تے آج دسے گا ایک دن میں کروڑوں نیکیاں کیسے کمائیں دعا کرو کہ اللہ میں نو حق پاک سچ بیان کرن دی توفیق عطا فرمائے اور اللہ سن کے سنا کے سانو سب نو عمل کرن دی توفیق عطا فرمائے تسی محبت نال سبحان اللہ پڑھو میں سونے رب دا سونا قرآن پڑھا وَسَارِعُوا إِلَى مَغْفِرَةٍ مِّن رَّبِّكُمْ وَجَنَّةٍ عَرْضُهَا السَّمَاوَاتُ وَالْأَرْضُ أُعِدَّتْ لِلْمُتَّقِينَ اللہ دے قرآن دا دوسرا مقام آیا ان اللہ یحب المحسنین میرا سونا رب قرآن مجید نے بیان فرما رہے ہیں ان اللہ یحب المحسنین میں نیکی کرن آلیاں نو بڑا پیار کرنا میں نیکی کرن آلیاں نو بڑا پسند کرنا میں نیکی کرن آلیاں دے نال بڑی محبت کرنا میں نیکی کرن آلیاں نو لائک کرنا یارا آمڑ کے مثال سنا کے اپنی گلن وگے ٹورا تاکہ میری پوری تقریر دا تینو ذوق تازہ روے تے میری گل تیرے سمجھ جاوے آج نوجوان کا خوبصورت موبائل لے لیندے مانگا موبائل لے لیندے تے کسے خوبصورت جگہ تے جا کے کسے خوبصورت پارک جا کے یا کسے خوبصورت بلڈنگ جا کے تے اپنی پکچر بنا لیندہ ہے اپنی تصویر بنا لیندہ ہے اپنا فوٹو لے لیندہ ہے تے انہوں بڑا سوار کے ایڈیٹنگ وغیرہ کر کے بڑا سوار کے انہوں سونیا کر کے تے فیس بک تے شیئر کر دیندہ ہے فیس بک تے جناب لا دیندہ ہے ان دے بیلی انہوں لائک کرندے بہنے ان دے دوست انہوں پسند کرندے بہنے ان دے بیلی انہوں کمنٹ کرندے بہنے تے بندہ بڑا راضی ہوندے مینوں بیلی لائک تے مینوں بیلی کمنٹ کرندے بہنے تے یارو اس کمنٹ دی اندر تیرے علاقے دے ایم پی دا میسج آ جاوے تیرے علاقے دے ایم پی دا کمنٹ یا تینوں لائک کر دے وے یا تینوں ملک دا وزیر اعظم یا وزیر اعلیٰ لائک کر دے وے بندہ سکرین شاٹ لے لے گا بندہ کمنٹ محفوظ کر لے گا بندہ جناب لائک محفوظ کر لے گا تے بیلیانوں میں کھاندہ پھرے گا میں نو ایم پی نے لائک کیتا ہے میں نو ایم این نے لائک کیتا ہے میں نو وزیر اعظم نے لائک کیتا ہے میں نو وزیر اعلیٰ نے کمنٹ کیتا ہے تے یارو انہاں بندیاں دی شان کیا ہوئے گی انہاں بندیاں دا مقام کیا ہوئے گا انہاں بندیاں دی قسمت شان تے مقام کیا ہوئے گا جنہاں نو رب ذل جلال لائک کردہ ہوئے گا جنہاں نو شہنشاہ دا شہنشاہ اللہ لائک کردہ ہوئے گا یارو جدو رب پیار کر لیندہ ہے جدو رب محبت کر لیندہ ہے تے اللہ جبرائیل علیہ السلام نو بلاندہ ہے اللہ دے اے جبرائیل
سلام آدھنے جی رب جلیلہ ڈر کی ہے اللہ جی حکم کی ہے اللہ دے جبریل او فلاں بن فلاں دے نال میں پیار کرنا او فلاں بن فلاں دے نال میں محبت کرنا جبریل فرشتے اچھویں اعلان کر دے کہ اس بندے نال اللہ بھی پیار کرندا ہے جبرائیل علیہ السلام بھی پیار کرندے نے آسمانی نوری فرشتے بھی پیار کرندے نے تے لوگو تسی بھی اس بندے نال پیار کیتا کرو تسی بھی اس بندے دے نال محبت کیتی کرو یارو جدو رب دا پیار مل جائے گا بیڑا پار ہو جائے گا جدو اللہ دی محبت مل جائے گی او تو کسے قسم دی ٹینشن تے پریشانی نہیں ہوئے گی آمن جناب سونے نبی محمد کریم دا تینوں ایک فرمان سنا دیوا میرے محمد پاک نے فرمایا جیڑا بندہ کیڑا بندہ عاجز ہے نبی دا فرمان تینوں سناؤں بڑی توجہ دے بڑے انہمام کی ضرورت ہے میرے نبی نے فرمایا کیڑا بندہ عاجز ہے جیڑا 1000 نیکی کمال ہے تے سیابان دینے سونے نبی جی اے اللہ دے نبی جی کشبولا مردہ ٹائم بڑا پٹھا لبے آئی اے اللہ دے نبی جی سانو دسو سانو زیادہ تو زیادہ نیکیاں دا شوق ہے اسی زیادہ تو زیادہ نیکیاں کریے فرمایا میرے یارو جیڑا بندہ 100 مرتبہ سبحان اللہ پڑھ لے گا میرا اللہ انہوں 1000 نیکیاں عطا فرما دے گا تے 1000 گناہ معاف فرما دے گا 1000 نیکیاں عطا فرمائے گا 1000 گناہ معاف فرما دے گا یارو تسی آنکھوں گے اسی تا بجنس مین بندے آئے اسی تا فیصلہ باتی جناب بڑے کاروباری بندے آئے اسی پیسہ ہوتے انویسٹ کرنے آئے جتے جناب ریٹرن تے بجنس تے فیدہ زیادہ ہوئے جتے آؤٹ پٹ زیادہ ہوئے بلوج صاحب 100 واری سبحان اللہ پڑھیا سانو بس 1000 نیکی ملنی ہے تے 1000 گناہ معاف ہونے یارو نیکیاں دی قدر کیتی کرو نیکیاں زیادہ تو زیادہ کیتیاں کرو کل میدان محشر دے اندر ایک نیکی دی لوڑ پہ گئی نہ ماں نیکی دے گی نہ باپ نیکی دے گا نہ رشتہ دار نیکی دیں گے نہ یار نیکی دیں گے نہ بیلی نیکی دیں گے رب دے قرآن دا نقشہ کٹ دا پہ یوم یفر المرء من وأمه وأبيه وصاحبته وبنيه لكل امرئ منهم يومئذ شأن يغنيه وجوه يومئذ مسفرة ضاحكة مستبشرة ووجوه يومئذ عليها غبرة ترهقها قترة أولئك هم الكفرة الفجرة نہ ماں کم آئے گی کوئی چیز بھی تیرے کم نہیں آئے گی او تو پتہ چلے گا اگر اللہ ایک نیکی داغ چھڑیا لے کے آ جاؤ کسے تینوں نیکی نہیں دینی تے آج جڑا بندہ 100 واری سبحان اللہ پڑھ لے گا میرا اللہ او دن مہمان دے اندر 1000 نیکی لکھ دے گا تے 1000 گناہ معاف فرما دے گا یارو آ جناب سونے نبی محمد ایک اور فرمان سنا دے ماں میرے نبی نے فرمایا جڑا بندہ رات سمن لگیا 100 ایت دی تلاوت کر لے 100 ایت دی تلاوت کر لے گا میرا اللہ اس بندے نو ساری رات دی تہجد دا ثواب لکھ دے گا ساری رات دے قیام دا ثواب لکھ دے گا جوانوں رات نو فلم ویگ سننا قرآن پڑھنا رات نو ڈرامہ ویگ سننا قرآن پڑھنا رات نو ٹی وی ویگ سننا قرآن پڑھنا سارا دن یہ موبائل کم
کم کرنا تے پڑھنا قرآن پڑھنا سورت زلزال تو لے کے اے جناب سورت الناس تک تیریاں 100 آیاتاں پوریاں ہو جان گیاں یارو اگر بندے نے ناظرہ صحیح طریقے دے نال پڑھیا ہویا ہے تے جناب انہوں 10 منٹ بھی نہیں لگن گے اے سورتاں کمپلیٹ ہو جان گیاں ٹائم 10 منٹ چلو کر لمیے یا 20 منٹ کر لمیے تے میرا اللہ ان دے نام اعمال دے اندر ساری رات دا قیام لکھ دے گا اللہ ساری رات دے تہجد دا ثواب لکھ دے گا آمر جناب سونے نبی محمد تینو ایک اور فرمان سناوا او پھول تیری جوڑیاں جپاوا او ہیرے جواہرات جو بلوچ تینو دیکھ جاوے جڑے سونے نبی محمد کریم دی زبانی جو نکلے لے میرے نبی نے فرمایا جڑا بندہ ایک نیکی کرے گا اللہ انہوں 10 گنا ثواب عطا کرے گا یارو اتنی بس نہیں ہے جڑا ایک نیکی کرے گا اللہ 70 گنا ثواب عطا فرمائے گا یارو اتنی بس نہیں ہے جڑا ایک نیکی کرے گا اللہ 700 دے اس تو بھی زیادہ تینوں ثواب عطا فرمائے گا او یارو آمڑ کا نکڑا جائی صاحب لال بھی ہے ایک نکڑا جا کلکولیٹر لال بھی ہے تاکہ تیرا ذوق تازہ ہو جاوے تاکہ تینوں ایمان تازہ ہو جاوے تاکہ راضی ہو جاوے ہائے میرے پیارے بھائیو تو کروڑا تے اربا خربا دا بزنس کرنا ہے تے بلوچ نے بھی آج اے بھی نیکیاں دسنیاں نے ایک دن میں کروڑوں نیکیاں کمائے ہائے میرے پیارے بھائیو یعنی جیڑا بندہ قرآن دا ایک لفظ پڑھے گا اللہ 10 70 یا 700 گنا تک ثواب عطا فرمائے گا یارو ایک لفظ آپ پڑھ لوی ہے مثال دے طور دے الف لام میم ایک لفظ نہیں بڑھیا بلکہ ترائے لفظ بڑھے نے الف لام تے میم اے جناب اگر تینوں 10 نیکیاں ملن تے اے تیریاں 3 نیکیاں بڑھ جان گیا اگر جناب 70 نیکیاں ملن تے تیریاں 200 تے 10 نیکیاں بڑھ جان گیا اگر تینوں 700 نیکی ملے تے 2100 نیکیاں بڑھ جان گیا آمڑ جناب اگر تیری محبت ہو جاوے اگر تینوں پیار ہو جاوے اگر تیرا دھیان میرے لے ہو جاوے تے میں کلکولیٹر کر کے آیا قرآن دے حرف بڑھ دینے 3,46,598 حروف بڑھ دینے اگر 700 دنال انہوں ملٹی پلائے کیتا جاوے انہوں ضرب دیتا جاوے تے بلا کنیاں نیکیاں بڑھ دیاں نے نہیں دسنا جتنی تک سبحان اللہ نہیں سنا ہوگے نا ہاتھ چاہ کے سنا تھوڑی جی اور اچھی سنا مسکرا کے سنا سبحان اللہ او یارو جڑا بندہ قرآن پڑھ لے گا ایک باری قرآن مکمل کرے گا میرا اللہ او دے نام اعمال دے اندر 2 ارب 42 کروڑ 6,18,000
سورت زلزال دیا کنی آیتاں نے 11 آیتاں کیڑی سورت ہے اذا زلزلت الارض زلزالها واخرجت الارض اثقالها وقال الانسان ما لها يومئذ تحدث اخبارها بان ربك اوحى لها يومئذ يصدر الناس اشتاتا ليروا اعمالهم فمن يعمل مثقال ذرة خيرا يرى ومن يعمل مثقال ذرة شرا يرى اے جناب یارا ایت بڑیاں نے یارا ایت بڑیاں نے اللہ دے اے میرے فرشتے اس بندے دے نام اعمال دے اندر یارا ایتا نہیں لکھنیاں بلکہ 7.5 سپاریاں دا ثواب لکھ دیو 7.5 سپاریاں دا ثواب لکھ دیو آ جناب ہن تسی آکھو گے بلوچ صاحب اسی بڑے بیزی بندے ہیں اسی بڑے مصروف بندے ہیں سانو ہور میں دنیا دے کم کار نے مار کا دیان یارا ایتا کون بڑے آمڑ تیری توجہ ہوئے تے سونے نبی دا تینو ایک اور فرمان سنا دیوا میرے نبی نے فرمایا جڑا بندہ سورت کافرون دی تلاوت کرے گا کیڑی کافرون سورت ہے قل یا ایوہ الکافرون لا اعبد ما تعبدون ولا انتم عابدون ما اعبد ولا انا عابد ما عبدتم ولا انتم عابدون ما اعبد لكم دينكم ولي دين جناب چھیدہ بڑیاں نے تے اللہ دے فرشتے اے دیا چھیدہ دا ثواب نہیں لکھنا اے دا بھی 7.5 سپاریاں دا ثواب لکھ دیو یارو 7.5 سپاریاں دا ثواب 7.5 15 سپارے بڑھ گئے آمڑ جناب سونے نبی دا تینو ایک اور فرمان سناوا ایک دن میں کروڑوں نیکیاں کھمائے جو میرا عنوان ہے تسی آنکھو گے بلوچ صاحب چھیدہ کون پڑے تے سورت کافرون سنو زبانی بھی ہوندی نہیں ہے آمڑ نبی دا ایک اور فرمان سناوا جڑا بندہ سورت نصر دی تلاوت کرے گا اے دیانا 10 دانے اے دیانا 6 دانے اے دیانا 11 دانے ہاں 4 دا بڑھ دیانے تے میرا اللہ اندے نام مال دے اندر بھی 7.5 سپاریاں دا ثواب لکھ دے گا 7.5 22 سپارے بڑھ گئے ہاں پورا قرآن پڑھنا ہے ہون جڑی دسنی ہے ہون جڑا نبی دا فرمان سنانا ہے ہون جڑی حدیث سنانی ہے یارو توجہ کرو یا نہ کرو گلہ بڑیاں قیمتی نے کیونکہ میریاں گلہ نہیں نے میرے باپ دادے دیا گلہ نہیں نے ہاں نبی دے فرمان نے سونے نبی محمد پاک دیا حدیثاں نے او یارو ہون 10 تا بھی نہیں نے 6 تا بھی نہیں نے 5 تا 4 تا بھی نہیں نے 3 تا بھی نہیں نے 2 تا بھی نہیں نے بلکہ ایک ایت بڑھتی ہے او پڑھے گا تے اللہ تینو 7.5 سپاریاں دا ثواب عطا فرما دے گا اللہ 7.5 سپاریاں دا ثواب عطا فرما میں کہ تھوڑی جی آواز دورو کیچ کرے بندیاں نو سمجھ آ رہی ہے کہ کوئی نہیں سمجھ آ رہی ہے بابیاں نو ہاں ہم نو سمجھ لگی تھوڑی جی دورو آواز کیچ کرے ماشاءاللہ جناب کیڑیاں تے بن دیاں اللہ لا الہ الا هو
حی القیوم لا تأخذه سنة ولا نوم له ما في السماوات والأرض من ذا الذي يشفع عنده إلا بإذنه يعلم ما بين أيديهم وما خلفهم ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء وسع كرسيه السماوات والأرض ولا يعوده حفظهما وهو العلي العظيم میرا نعرہ وگے کوئی نہ بولے دکھ نہیں ہے محسن صاحب دا عبدالغفار صاحب دا قاری صاحب دا ہور دا نعرہ وگے کوئی نہ بولے جدو رب دا تے رب دے رسول دا قرآن دا نعرہ وگے تے مڑ چپ کر کے بیٹھے رو دکھ لگدا ہے قاری صاحب نعرہ بلند کرنا سارے محبت ہن جواب دینے اوہ لوٹ لو رحمت رب دی رب دا مہمان آیا اوہ بندے اگلے ہی نے 2 سال پہلے آڑے کے بدل گئے نے اچھی پڑھو سبحان اللہ میری زبان دی سمجھ آ رہی ہے ماشاءاللہ تو انہوں کہ انگلش ہی تقریر کران دی آ رہی ہے تو 2 میں آپ چاہ کے سبحان اللہ سناؤ اوہ لوٹ لو رحمت رب دی رب دا مہمان آیا لوٹ لو رحمت رب دی رب دا مہمان آیا خوشیاں مناؤ مومن ماہ رمضان آیا خوشیاں مناؤ مومن ماہ رمضان آیا اور راتی اٹھے اٹھ کے تیرا بنو منانا ہے اور راتی اٹھے اٹھ کے تیرا بنو منانا ہے دلے اسا رب دے قرآن نال لاڑا ہے دلے اسا رب دے قرآن نال لاڑا ہے تو پڑھ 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 سینہ ٹھاری تو پڑھ پڑھ سینہ ٹھاری اسی دل دی دور بیماری لے کے قرآن آیا او لوٹ لو رحمت رب دی رب دا مہمان آیا لوٹ لو رحمت رب دی او روزے دار بندے انہوں بڑے ہی پیارے نے جنتی آخورا دے بڑوڑے رب لاڑے نے او جنتی آخورا دے بڑوڑے رب لاڑے نے جتے ہو رہا کرن غلامی جتے نوری دین سلامی نیک انسان آیا او نیک انسان آیا لوٹ لو رحمت رب دی رب دا مہمان آیا لوٹ لو رحمت رب دی وساریو إلى مغفرة من ربكم وجنة عرضها السماوات والأرض أعدت للمتقين ہاں جناب تسی آنکھوں گے بلوچ صاحب سورت زلزال سورت کافرون سورت نصر دیتل کرسی ایتا بڑا وقت دڑا کم ہے آمڑ ایسا بھی سونی دے سوکھے دی سنا دے ماں او یارو کچھ نہ کچھ تا کرو تاکہ جناب
بن جاوے میرے سونے نبی محمد پاک دا فرمان ہے جیڑا بندہ سورۃ اخلاص دی ایک باری تلاوت کرے گا میرا اللہ اس بندے نو 10 سپاریاں دا ثواب عطا کرے گا تے جیڑا 2 باری پڑھے گا اللہ انہوں 20 سپاریاں دا ثواب عطا کرے گا تے جیڑا 3 باری پڑھے گا اللہ پورے قرآن دا ثواب عطا کرے گا یعنی 2 ارب 42 کروڑ 6,18,000 تے 600 نیکی مڑ گئی ہے 10 منٹ بھی نہیں لگ دینے تے انیاں نیکیاں بندہ کما لیندہ ہے آمڑ جناب سونے نبی دا تینوں فرمان سونا ماں میرے نبی دا دور ہے تے میرے نبی جناب ایک امام مقرر کیتا ہے او ہر رکعت دے اندر سورۃ اخلاص دی تلاوت کردا ہے ہر رکعت دے اندر قل هو اللہ دا پڑھدا ہے تے مقتدی شکایت لے کے میرے سونے نبی محمد پاک دے کول چلے گئے نے او دو تو جناب مقتدی شکایت لا رہے نے تے آج بھی شکایت ہی لاندے نے شکایت لا کے تے میرے سونے نبی محمد پاک دے کول چلے گئے نے آدھنے سونےو آئے جڑا امام صاحب دیدانے اے جناب چنگا بھی بڑا ہے نیک بھی بڑا ہے آواز بھی بڑی خوبصورت ہے لیکن ہر رکعت دے اندر قل هو اللہ دا پڑھدا ہے جے کدی بول کے کوئی اور سورت پڑھ لوے تے مڑ ایو سورت پڑھدا ہے تے میرے نبی ایک بندے دی گل سن کے یقین نہیں کر دیا تے نہ فیصلہ کر دیا میرے نبی نے امام نو بھی بلا لیا فرمایا دسو امام صاحب تیرے مقتدی شکایت لے کے آئے نے آدھے نے ہر رکعت جو کلو اللہ دا پڑھدا ہے آدھے سونے نبی جی انہاں دی شکایت ٹھیک ہے میں ہر رکعت جو سورۃ اخلاص پڑھنا جے بول کے خور سورت پڑھ لوا تے مڑے سے سورت دی تلاوت کر لینا تے میرے نبی نے فرمایا اے میں کیوں کرنا ہے آدھے سونے ہو مینو سورت اخلاص نال بڑا پیار ہے مینو قل هو اللہ دے نال بڑی محبت ہے محبت دی وجہ دے نال میں ہر رکعت چ سورت دی تلاوت کرنا تے میرے نبی نے فرمایا او میرے یارو اگر قل هو اللہ دے نال تینو پیار ہو گیا ہے ایو پیار تیرا تینو جنت چ لے کے جائے گا پیار پالو قرآن نال پیار پالو چھڈو سیاسیاں نال پیار کرنے چھڈو غیر مارا مورتا نال پیار کرنے چھڈو مطلبی بیلیاں نال پیار کرنے آ جا قرآن دے نیڑے آ جا قرآن دے نزدیک آ جا قرآن دے نیڑے آ جا جیڑا تینو جنت چ لے کے جائے گا او آ جا دے بھی لبے دا پتہ نہیں کدے لے کے جاندے نے لیکن جدو قرآن پڑھے گا تینو جنت چ داخلہ مل جائے گا آمڑ تینو نبی دا فرمان سناوا من قرأ قل هو اللہ احد حتی یختمها 10 مرات بن اللہ له قصرا فی الجنہ میرے نبی نے فرمایا جیڑا بندہ سورۃ اخلاص دی 10 باری تلاوت کر لے گا میرا اللہ اس بندے دا جنت جک محل تیار فرما دے گا پڑھ لو سبحان اللہ خیر ہے آج کیویں مینوں نظر مزہ نہیں مینوں آ رہا بیان کرن دا خیر ہے ماشاءاللہ محبت نہ پڑھو یار سبحان اللہ مسکرا میں کوئی دوزخ بیان پہ کرنا بھی ترٹھے بیٹھے نے ہنس کے پڑھو کہ ایک باری سبحان اللہ ہاں جنت جک محل بن جائے گا 3 تے 3 6 تے 3 9 تے 1 10 او تینو 3 قرآن دا بھی ثواب مل جائے گا تے اتے 10 سپاریاں دا ثواب بھی ملے گا تے جنت چلا محل تیار فرما دے گا جنت دا محل بن جانا ہے تے نظارہ کروا دے میں کہ جنت دا او جدو جنت وچ گھر ہوسی جدو جنت وچ گھر ہوسی اوتے سونا منظر ہوسی اوتے سونا سرور ہوسی اوتے سونا سرور ہوسی دیدار کر سا لکھوار کر سا دیدار کر سا
درختاں تے ٹیکا لا کے دودھ وچ گلاسا پا کے خشبو کستوری لا کے دیدار کر سا لکھ وار کر سا او دیدار کر سا لکھ وار کر سا ہیر لال موتی یاقوتا دے زیور رب پہناوے ہے دعا گنہگار بلوچ دی ساری امت جنت جاوے ہے دعا گنہگار بلوچ دی ساری امت جنت جاوے اتھے وانگ نوابا ٹھرنا اتھے وانگ نوابا ٹھرنا اتھے وانگ نوابا ٹھرنا اتھے کدی بھی نہیں ہے مرنا دیدار کر سا لکھ وار کر سا دیدار کر سا لکھ وار کر سا وہ دکھ درد کدی نہ ہو سی صدا ہو سی عیش آرام میں اسی سب تو وڈی نعمت سونے اللہ دا دیدارے اوہ اسی سب تو وڈی نعمت سونے اللہ دا دیدارے او سونے چاندی دے ہونے محلے اسی ریشم تے مخملے دیدار کر سا لکھ وار کر سا دیدار کر سا لکھ وار کر سا وجنة عرضها السماوات والأرض أعدت للمتقين ہائے میرے پیارے بھائیو آمر جناب سنی نبی محمد کریم دا تینو فرمان سنا دے ماں میرے نبی پاک نے فرمایا جیڑا بندہ جمعے والے دن اچھے طریقے دے نال غسل کر گے سیانے واسطے اشارہ ہی کافی ہے اچھے طریقے دے نال غسل کر گے امام دے خطبہ شروع ہون تو بڑے امام دے نیڑے ہو کے بہ جاوے ہاں دوئی تری چوتھی پنویں یا بیر بیرانڈے شرانڈے نہ بوے یا سردیاں جدو پشو بسکن نہ لگ بوے ٹائم نالا آ جاوے تے امام دے نیڑے ہو کے بہ جاوے تے میرا اللہ کوئی فضول حرکت نہ کرے یعنی فضول حرکتوں کی مراد ہے کک بھن کے بھی دورہ نہ کرے کوئی بولدہ پیتوں نو چپ بھی نہ کراوے کوئی اور فضول حرکت نہ کرے آگاں بڑے اطمینان دینال جمعہ پڑھ لوے جلے قدم چل کے آیا ہے یارو حدیث نہیں سنانی میرا دل نہیں رجدہ پیا میں نو تسی پوری محبت نہیں دے رہے ہو مہمان خوش نہیں ہو رہے ہو روایت بڑی کمال دی ہے اگر تو پورا رسپانس نہیں دے گا پوری محبت نہیں کرے گا ٹائم بلوئدہ پورا ہو گیا میں کرسی تو نیچے آ جانا ہے اگر تقریر نہیں کرنی محبت کرنا سبحان اللہ سنا دے تیرا دل ٹھار دے ماں ایک باری اور سنا میرے نبی نے فرمایا جیڑا بندہ جمعے والے دن ایک کام کرے تے آ جاوے جن قدم چل کے آیا ہے ہر قدم دے بدلے اللہ ایک سال دے روزیاں دا تے تہجد دا ثواب لکھ دے گا یعنی اگر 100 قدم چل کے آیا ہے تو 100 سال دے روزیاں دا ثواب ہر قدم دے حدیث ہے یہ حوالے دا ذمہ دار ہے 200 قدم چل کے آئے ہیں 200 سال دے روزیاں دا ثواب ملے گا او یارو پڑھیا کرو جمعہ پڑھیا کرو اے نہیں ہے کہ بس رمضان جرون کامن رمضان تو علاوہ نہ پڑھو اور رمضان جی بس اللہ دی نعمت استعمال کر دے ہو نا پورا سال اللہ دی نعمت استعمال کرنے ہے پورا سال سورج دی روشنی لینے ہے پورا سال چاند دی روشنی لینے ہے پورا سال اللہ دینا دی سار لینے ہے اللہ ہر قدم دے بدلے ایک سال دے روزیاں دا تے قیام دا ثواب لکھ دے گا آمر نبی دا
کنے پیسے لگتے نے عمریاں تے حوالیاں دا ذمہ دار پڑھن آیا کر نماز آمڑ تینو نبی دا ایک ہور فرمان سناما میرے سونے نبی محمد پاک نے فرمایا تھکے تا نہیں ہو بس کر دے بھی جو تھک گئے ہو ماشاءاللہ میرے نبی نے فرمایا جڑا بندہ بازار داخل ہوئے تے دعا پڑھ لوے لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ لہ الملک و لہ الحمد یحیی و یمیت وہو حی لا یموت بیدہ الخیر وہو علی کل شیء قدیر کنا ٹائم لگیا 10 منٹ لگن 10 منٹ 5 منٹ 5 منٹ بھی نہیں لگے 10 منٹ بھی نہیں لگے 4 لینا دی دعا ہے علامہ البانی نے اس روایت نو حسن آگے ہے میرے نبی نے فرمایا جیڑا بندہ بازار چ داخل ہونے لگیا اے دعا پڑھ لوے اللہ 10 کروڑ نیکیاں 10 لاکھ نیکیاں تا فرماندا ہے تے 10 لاکھ گناہ معاف فرماندا ہے تے جنت وچ ایک محل تیار فرما دیندا ہے آؤ نکڑا جی حساب لاوی گھروں نکلے تے بندہ بازار تے مسجد چوں نکلے تے موڑ بھی جے 5 ٹائم مسیتو آویں گھروں مسیت چاویں تے مسیتو گھر جاویں تے کنے چکر لگ گئے 10 چکر لگ گئے نے میرا اللہ 10 واری دعا تو پڑھے گا جدو بازار داخل میں میرا اللہ 1 کروڑ نیکی عطا فرما دے گا تے 1 کروڑ گناہ معاف فرمائے گا تے جنت چک محل تیار فرما دے گا اچھا آخری روایت میرا سلام سیدہ ام ہانی بزرگ ہو گیا میرے نبی دی پھپھو جانن تے آندیاں سونیو کوئی ایسا عمل دسو کوئی ایسا وظیفہ دسو کہ زیادہ محنت نہ ہوئے محنت آنے کام نہیں ہوندے تے کام محنت تھوڑی کرا تے ثواب بولو صحیح اللہ تو انہوں بولن دی توفیق دے وے ثواب زیادہ ملے فرمایا جی پھپھو جانا ہے فرمایا دسو میرے نبی نے فرمایا جڑا بندہ پھپھو جان 100 مرتبہ سبحان اللہ پڑھنا ہے تینوں اتنا ثواب ملے گا بابے او بڑی توجہ کرنی ہے بزرگاں واسطے گولڈن اوور ہے فرمایا 100 واری سبحان اللہ پڑھنا ہے اللہ اسماعیل علیہ السلام دی لڑی جو 100 غلام آزاد کرن دا ثواب عطا فرما دے گا 100 غلام آزاد کرن دا جن نے کسے غلام دا ہاتھ آزاد کیتا اللہ جہنم تو ہاتھ آزاد کردا ہے جن نے پیر آزاد کیتا اللہ جہنم تو پیر آزاد کردا ہے تے جن نے سارا غلام آزاد کیتا تے اسماعیل علیہ السلام دی لڑی چو کیتا اون دی شان کیا ہوئے گی فرمایا سونےو ہور دسو ہور عمل دسو اے تے گل بڑی کمال دی ہے فرمایا پھپھو جانا الحمدللہ 100 مرتبہ تو پڑھ لینی ہے تے 100 گھوڑا جویں اللہ دی راہ تے سخاوت فرما دیتا ہے ایک موٹا جو حساب اللہ بھی ہے ایک گھوڑے دی قیمت 1 لاکھ روپیہ کریے حالانکہ لاکھ روپیہ نہیں ہے تو 100 گھوڑے دی قیمت کنی بنی بولو بولو کنی بنی وہ یاد ہو جاوے تاں بلواندہ پہ کنی بنی 1 کروڑ روپیہ 1 کروڑ روپیہ خرچہ بھی نہیں ہویا ذکر الہی دا بھی ثواب مل گیا ہے تے 1 کروڑ روپیہ دی سخاوت دا بھی ثواب مل گیا ہے فرمایا سونیا اور دسو فرمایا اللہ اکبر پڑھنا ہے 100 دی سخاوت دا ثواب مل جائے گا آج تو 8 سال پہلے ابا جی دا دل کیتا کہ قربانی تے اٹھ کری ہے تے جناب ریٹ پوچھیا انہاں کیا 2.5 لاکھ روپیہ دا اٹھ ہے تے ہن تا مہنگائی زیادہ ہو گئی ہے اے بھی ایک موٹا جا حساب لا بھی ہے 1 اٹھ دی قیمت 2 لاکھ روپیہ کریے تے 100 دی قیمت کنی بڑی کنی بڑی 2 کروڑ روپیہ دا ثواب مل جائے گا تے آمڑ 100 درسا تے سرے دے گاڑے جے مٹھڑی جی سبحان اللہ سنا میں تے گل تینوں سنا دیوا اور مٹھی سناؤ اور مٹھی سناؤ تھوڑی جی اور مٹھی سناؤ فرمایا
پجان لا الہ الا اللہ 100 مرتبہ پڑھنا تیرا کم ہے زمین و اسمان دے خلانو نیکیاں دے نال بر دینا رب ذوالجلال دا کم ہے نیکیاں ارباں خرباں لکھاں کروڑاں تو گل موک گئی ہے گل اگاں لاگ گئی تے جدو نیکیاں کرو گے تے جاؤ گے کتھے جنت کتھے جاؤ گے